ایک چھوٹی جی نعت آپ رل کے پڑھ لیے، پھر صرف درود دا مطالبہ ہے۔ کیوں جی کیڑا کیڑا چاہتا ہے بھی کل قیامت والے دن میرا نام نبی دی نعت خانہ اندر لکھیا جائے؟ سجا چکو ہم ماشاءاللہ، نہیں دل کرتا؟ کرتا ہے انشاءاللہ؟ پھر میرے نال مل کے نعت پڑھنی ہے، بڑی پیاری نعت ہے۔ میں دعا کرنا اللہ جڑا میرے نال با آواز بلند مل کے پڑھے کل قیامت والے دن نبی پاک دی شفاعت نصیب فرمائے۔ ناری ضروری میں، کیونکہ موضوع اہل بیت اور صحابہ کرام دی عزت عظمت ہے، اس مناسبت نال نعت بھی ہے، صحابہ اور اہل بیت دی عزت عظمت بھی چاہ جائے گا۔ ناری ضروری میں نا یار ضروری میں، ناری ضروری میں نا یار ضروری میں، ناری ضروری میں نا یار ضروری میں، اور دن حشر دے بخشش لئی سرکار ضروری میں، دن حشر دے بخشش لئی سرکار جنوں جنوں ضروری نے صرف وہ بولے گا، باقی چپ کر کے بیٹھے رہو۔ وہ دن حشر دے بخشش لئی سرکار ضروری میں، اللہم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة وابعثه مقاما محمودا الذي وعدته، ان حشر دے بخشش لئی سرکار ضروری میں۔ بابیاں نو بلانا اوکھا ہے لیکن بول پو، دن حشر دے بخشش لئی کار ضروری میں، جنت جے تو جانا ہے اوے حب رکھ لے تو پنج بندی، جنت جے تو جانا ہے حب رکھ لے تو پنج بندی، پنجانوں بھی مننا ہے، پنجانوں بھی مننا ہے، کہو انشاءاللہ پنجانوں بھی مننا ہے، دل چار ضروری میں۔ اتنا چواں دا نام سن لو تے بعد اندر تسی بھی کہنا چار ضروری نے۔ ابو بکر فی الجنہ وعمر فی الجنہ وعثمان فی الجنہ وعلی فی الجنہ۔ مسلمانوں رب کائنات دی قسم ہے، جنہیں دل اندر نہ چواں دا پیار کوئی نہیں، وہ مسلمان نہیں ہو سکتا۔ پنجانوں بھی مننا ہے، پہلے چار جڑا مرد ہے بولے گا، پہلے چار ضروری میں، دن حشر دے بخشش لئی مومن جے کو کہلانا ہے، اور من نبی دیاں بیویاں نو، کیوں نبی دیاں بیویاں مومنہ دیاں ماما، بولو مومنہ دیاں، جنہ دیاں ماما نے سجاہت چوکے مومنہ دیاں، اجے بھی سارے نہیں بولے مومنہ دیاں۔ اللہ کی قسم النبی مولا بالمؤمنین من انفسهم وازواجه امهاتهم، نبی دیاں بیویاں بولو مومنہ دیاں، مومنہ دیاں ماما، مومن جے تو کہلائے اور من نبی دیاں بیویاں نو، کیوں انما وعدی اگزتا دے، انما وعدی اگزتا دے، انما وعدی اگزتا دے، اقرار ضروری میں، آخری بری دن حشر نو بخشش لئی سرکار۔ اللہ تیرو تیری عزت دا واسطہ کل قیامت والے دن نبی پاک دی سفارش نصیب فرما۔ تمام قسم دی حمد و ثنا
اس اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اعلی و بالا واسطے جو کل کائنات داتا مشکل کشا حاجت روا غوث اعظم دستگیر علی کل شیء قدیر انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں سرور کائنات فخر موجودات امام الانبیاء امام کل فخر الرسول دانائے شکل مولا کل میرے اور تواڈے پیر و مرشد ساری کائنات دے سردار پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے اللہ کریم دا کروڑا بار شکر ہے کہ جس رب العالمین نے سانو سارے انو اس پاک اور برکت والے گھر دے اندر جمع فرمائے. یقیناً اللہ دی توفیق تو بغیر نہ ہی بندہ نیکی کر سکتا ہے تے نہ ہی بندہ گناہ تو بچ سکتا ہے. دعا کرو اللہ ساڈا ساریاں دا ایتھے آنا گرمی برداشت کرنا قبول کر کے اللہ کل قیامت دی گرمی کو محفوظ فرما لے. اللہ دے شکر تو بعد میں شکر گزار ہاں انہاں محترم بھائیاں دا کہ جنہاں دی وساطت نال مینوں اہل توحید دے چہریاں دی زیارت دا موقع. اللہ انہاں سمیت سانو سارے انو 5 وقت دا با جماعت پکا سچا نمازی بنا دے. حضرات کوئی لمبی چوڑی گفتگو نہیں، میں بالکل تھوڑے جی وقت اندر امیر المومنین خلیفۃ المسلمین سسر رسول داماد علی سیدنا عمر رضی اللہ تعالی عنہ دیکھنا ایک پاس وہ ایک لمحہ دیکھنا 1000 سال دی عبادت تو آلہ ہے. آمینہ دلال فرما دے دے میرا صحابی 2 کلو دانے اللہ دی راہ چ خرچ کرے بعد دے اندر آن والا احد پہاڑ دے برابر سونا بھی خرچ کرے جڑا ممکن ہی 6 میل دے پھیلیا احد پہاڑ یہ برابر سونا بھی خرچ کرے تے میرے صحابہ دے 2 کلو دانیاں دی فضیلت نو پا سکتا؟ اچھی بولو نہیں پا سکتا. حضرات انبیاء دی جماعت تو بعد یہ بات بس یاد رکھو، لمبی چوڑی میں تمہید نہیں بنی. انبیاء دی جماعت تو بعد اللہ دی زمین دے اوپر سب نالوں اعلیٰ جماعت دی صحابہ دی. بولو کنا دی؟ جنہاں دا عقیدہ محبت نہ بولو کنا دی؟ صحابہ. صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین نبی پاک دے ساتھی. اللہ نے سانو جنت دینی ہے کو انشاءاللہ. جنتیاں نو آخری انعام اللہ نے بڑھ کی دینے. اللہ نے کہنے جنتیو آج تو بعد میں تواڈے نال ناراض نہیں ہوواں گا، میں تواڈے تے راضی ہوں. اے آخری انعام ہے جنتیاں نو جنت. لیکن رب کائنات نے نبی دے پہلیاں نو دنیا تے پہلا انعام عطا فرمائے رضی اللہ عنہم ورسولہ. کوئی نبی دیو بیلیو جو مرضی کرتے رہو میں رب تواڈے تے راضی ہاں، ہن میں ناراض ہونا نہیں. قرآن پاک دیاں چند ایتاں آپ احباب دے سامنے پڑھ کے امیر المومنین سیدنا عمر دی شان پاک بخاری مسلم اور دیگر کتاباں دے اندر بیان کرنی. دعا کرو اللہ مینوں قرآن و سنت دے مطابق بیان کر کے پھر سانو سن سنا کے عمل کرنے دی توفیق عطا فرما. بڑی خوش نصیب ہو جنہاں نو اللہ کریم نے صحابہ دا پیار نصیب کیتا ہے. او بے ایمان اور بدبخت لوگ نے کہ جنہاں دے دل اندر سینے اندر صحابہ دا بغض ہے. دنیا بھی برباد اور کل قیامت والے دن اللہ نے آخرت بھی برباد کر دی. میرے نبی دا نام بار بار آنے تسی محبت اور پیار کا درود پڑھتے ہیں 10 رحمتاں 10 نیکیاں 10 درجے غلام. آمینہ بلال محمد رسول اللہ. اللہ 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 میں قربان جاؤں. حضرت دی وقار ذرا غور کرو. حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو، میرے نبی دے بیٹیاں نال پیار کرنے والو، میرے نبی علیہ السلام دی اہل بیت نال پیار کرنے والو، میرے نبی دیاں بیویاں نو ماوا مننے والو، اور پھر روز بٹوا دے رہنے والو، اردا گرد تو آنے والو. مسلمانوں رب کائنات نے قرآن کریم اندر 750 تو زیادہ آیات مبارکہ قرآن کریم اندر نازل فرمایا.
آؤ. اللہ کریم نے فرمایا وَاعْلَمُوا أَنَّ فِيكُمْ رَسُولَ اللَّهِ لَوْ يُطِيعُكُمْ فِي كَثِيرٍ مِّنَ الْأَمْرِ لَعَنِتُّمْ وَلَكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ أُولَٰئِكَ هُمُ الرَّاشِدُونَ. کہ میرے رب کائنات نے فرمایا أُولَٰئِكَ هُمُ الْفَائِزُونَ. کہ اللہ فرماتے ہیں أُولَٰئِكَ هُمُ الْمُتَّقُونَ. کہ اللہ نے فرمایا محمد رسول اللہ والذین معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من أثر السجود ذلك مثلهم في التوراة ومثلهم في الإنجيل. مسلمانوں رب کائنات فرما رہے ہیں میں اپنے نبی دے بیلیاں دا ذکر صرف قرآن اندر نہیں میں تورات اندر بھی کیتا ہوں میں انجیل اندر بھی کیتا ہوں. اللہ فرماتے ہیں اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون. رب کائنات فرماتے ہیں میرے نبی دیو بیٹیو تسی صرف میرے محبوب دی جماعت نہیں تسی اللہ دی جماعت ہو. بولو کتنی جماعت ہو؟ اللہ والے بولو جڑے بول سکتے ہو. بول نہیں بولنا تے قدم بولنا. بولو کتنی جماعت ہو؟ اللہ دی جماعت ہو رب دی جماعت ہو. کہ اللہ کریم نے فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا. رب کائنات فرماتے ہیں مسلمانوں مینوں نمازاں چاہیدیاں نے نبی دے صحابہ ورگیاں مینوں روزے چاہیدے نے نبی دے صحابہ ورگے مینوں عمرے چاہیدے نے مینوں حج چاہیدے نے مینوں زکاتاں چاہیدیاں نے مینوں صدقہ خیرات چاہیدے مینوں جہاد چاہیدے نبی دے صحابہ ورگا. میرے نبی فرماتے ہیں علیکم بسنتی وسنت الخلفاء الراشدین المہدیین. میرے نبی دی سنت پہ عمل کرنا ہے میرے نبی کے چار یاراں دی سنت پہ عمل کرنا ہے. مومنوں اللہ کریم نے بھی قرآن اندر کہہ دیتا مینوں کلمہ چاہیے ابو بکر ورگا مینوں کلمہ چاہیے عمر ورگا مینوں دین چاہیے صحابہ ورگا. بولو کنا ورگا بولو جنہاں نوں پیار بولو کنا ورگا صحابہ ورگا چاہیے. مسلمانوں رب کائنات کی قسم ہے اگر میرے نبی دے بیلیاں نوں توجہ میرے وال کرنی ہے توجہ میرے وال کرنی ہے اگر میرے نبی دے بیلیاں نوں دین تو علیحدہ کر دئیے اللہ کی قسم ہے دین دے پلے کچھ نہیں بچدا دین دے پلے کچھ نہیں بچدا. توجہ کریو میں تانوں بلان لگا جے کیونکہ میرے نبی دا کلمہ پہنچان والے صحابہ نماز دا طریقہ پہنچان والے صحابہ روزے دا طریقہ پہنچان والے صحابہ اللہ دی قسم زکات دے مسائل دسن والے صحابہ میرے نبی علیہ السلام دی طہارت دے مسائل دسن والے صحابہ. رب کائنات دی قسم اگر نبی نے بیلیاں نوں دین تو علیحدہ کر دئیے نہ رب دی توحید بچدی ہے نہ نبی دی رسالت بچدی ہے نہ اللہ دا قرآن بچدا ہے نہ نبی دا فرمان بچدا ہے. کیونکہ قرآن جمع کرنے والے میرے نبی دے صحابہ نبی دی حدیثاں تیرے تک میرے تک پہنچان والے نبی دے صحابہ. مسلمانوں اج جڑا کلمہ پڑھ کے مسلمان بنیا یہ کلمہ پہنچان والے کون نے؟ اوے بولو کون نے؟ اوے سدیو بولو کون نے؟ میرے نبی دے صحابہ اللہ دی قسم دین اسلام اندروں میرے نبی دے بیلیاں نوں علیحدہ کر دئیے. میرے نبی بدر والے دن فرما رہے نے اللہ فرما میرے نبی فرما رہے نے مالکا میرے بیلیاں نوں بچا لے اگر یہ زندہ نہ رہے دنیا تے کینوں داتا کہن والا مشکل کشا کہن والا حاجت روا کہن والا غوث اعظم کہن والا دستگیر کہن والا دنیا تارن والا تردیاں ٹوپن والا کہن والا اللہ نظر کوئی نہیں آنا. آگے میں حضرت عمر دی شان اندر چند حدیثاں
نبی فرماندے نے لو کانا بعدی نبی لکانا عمر اج عمر نو شراب خور آکھیا جاندا ہے معاذ اللہ عمر نو شرابی آکھیا جاندا ہے عمر نو معاذ اللہ مرتد آکھیا جاندا ہے رب کائنات دی قسم ہے جڑا عمر نو کافر کہندے امتی دی پیداوار مسلمان ہو سکدا مسلمان ہو سکدے جن بارے میرے نبی فرمان لو کانا بعدی نبی لکانا عمر میرے تو بعد کوئی نبوت دا پار چک سکتے تھے عمر بولو کون جنہوں پیارے صرف ہو بولے کون عمر اب عمر دی بیٹی نو گالیا نبی دی بیوی نو گالیا اللہ اکبر اللہ رب محمد کی قسم ساری کائنات دا ایمان مل جائے میرے نبی دے عمر دے ایمان دا مقابلہ ہو سکتا پتہ ہے عمر کون ہے اللہ اکبر اللہ ابراہیم دی دعائے محمد صلی اللہ ابراہیم دی دعا میرا نبی ہے تے میرے نبی دی دعا عمر ہے بولو میرے نبی دی دعا کون ہے جنہاں بول سکتا ہے بولے میرے نبی دی دعا کون ہے اللہ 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 میں قربان جاوا میرے نبی فرمان دے نے جدو میں معراج دی رات آسماناں تے گیا اللہ نے مینوں جنت دیاں سیراں کروایا میں اپنے اگے اگے ٹرن دیاں آوازاں سنیاں میں جبریل نو کہنا جبریل میرے اگے اگے کون پیا ٹر دے حضرت جبریل فرمان دے نے سونیا تیرے اگے کوئی نہیں ٹردا پیا اے تیرا کالے دے رنگ دا بلال ہے اے ٹردا زمین تے وے پر ٹرن دی آواز رب دی جنت اندر آ رہی ہے میرے نبی فرمان دے نے میں موتی نما ایک محل ویکھیا اللہ اکبر اللہ میں محل دے بارے پوچھیا جبریل محل کیندا ہے جبریل کہندے نے سونیا اے محل عمر حضرت عمر رضی اللہ تعالی عنہ گئے میرے نبی فرماتے نے عمر میں تیرے محل دے اندر جانا چاہنا سا لیکن جنتی ہو جنتی بیوی تیرے محل دے اندر وضو پہ کرتی سی عمر مینوں تیریاں غیرتاں یاد آ گئیاں خبا عمر مومنو عمر روਣ لگ پیندے نے عمر بول دے زمین تے نے اللہ سبحانہ تو قرآن بنا کے نازل کر دیندا ہے 18 موقع ایسے نے جتھے میرے عمر نے مشورہ دیتا اللہ نے آسمانہ تو قرآن بنا کے نازل کر دیتا بدر دے قیدیاں دا موقع میرے نبی علیہ السلام نے بدر دے قیدیاں نو فدیہ لے کے آزاد کرن دا ارادہ کر لیا صحابہ دے مشورے دے نال لیکن رب نے قرآن نازل کیتا سونیا میرا فیصلہ عمر نے کیتا ہے وہی فیصلہ رب نے آسمانہ تے کیتا ہے پر تسی مشورے نال فیصلہ کر لے کوئی گل نہیں میرے نبی علیہ السلام کبھی بیت اللہ کے سجے کھڑے ہو کے نماز پڑھتے نے کبھی کھبے کھڑے ہو کے نماز پڑھتے نے کبھی سامنے کھڑے ہو کے نماز پڑھتے نے اللہ اکبر اللہ حضرت عمر فرماتے نے سونیا میرے ماں باپ قربان جاون اللہ دے نبی جی مقام ابراہیم نے مصلی بنا لو مقام ابراہیم نے مصلی بنا لو ادھر عمر نے زمین تے مشورہ دیتا رب کائنات نے آسمانہ تو قرآن بنا کے نازل کر دیتا نبی دیاں بیویاں دے بارے عمر دیاں غیرتاں نے حضرت عمر فرماتے نے سونیا اپنی بیویاں دے بارے مومناں دیاں ماواں دے بارے مومناں دیاں عورتاں دے بارے کوئی پردے دے کمال نازل فرما دے رب کتنی سونی گل بن جائے گی ادھر عمر نے زمین پہ مشورہ دیتا اللہ نے آسمانہ تو قرآن نازل فرما دیتا اللہ میں قربان جاواں 18 موقع ایسے نے لیکن ایک روایت سنا کے میں عمر دے ایمان تے اجازت چاہاں گا توجہ کرو مہمان بڑی دوروں آئے نے میں تے تہاڈے گھر دا جیاں پھر اللہ نے کیتے موقع دیتا اپا صحابہ دی عظمت نو کھل کے بیان کراں گے حضرت عمر کون ہے 2 لاکھ مربع میل تے حکومت کرن والا میرے نبی دا سسر حضرت علی دا داماد اللہ میں قربان جاواں بیت المقدس نو فتح کرن والا میرے نبی دا پیارا عمر جس دے بارے میرے نبی نے فرمایا عمر تو جس گلی اندروں لنگ جاویں تیرے روب دی وجہ تو شیطان رستہ بدل لیندا اج بھی عمر دا نام لکھ کے کسی گلی دی نکر تے لگا دیو اللہ دی قسم شیطان نہیں گزرے گا شیطان نہیں گزرے گا او دا شیطان بھی نہیں گزرتا اج دا شیطان بھی نہیں گزرتا مومنو اے عمر کون نے راتاں نو پیرا پہ نے
امانتداری ویکھو عمر دی بیانتداری ویکھو عمر دی امانتداری ویکھو اج لوکی زباناں کھول دے نے صحابہ نے دین قبول کیتا صرف مال واسطے نا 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 اللہ دی قسم صحابہ نے اللہ واسطے دین قبول کیتا اللہ واسطے مارا کھاتی نا حضرت عمر پیرا دے دیاں ایک بڑی اونچی آواز نال پڑھو رضی اللہ تعالی عنہ پیرا دے دیاں مدینے دی نگر تے ایک خیمہ لگا ویکھیا حضرت عمر خیمے دے باہر جاوے نے آواز دے کے پوچھ دے نے خیمے دے اندر کون ہے تے کون ہے کتھوں آیا ہے کتھوں دا رہن والا خیمے دے اندر ایک عورت دے رون دی آواز آ رہی نے ایک نوجوان باہر آیا اے نوجوان امیر المومنین نو نہیں جاندا عمر نو نہیں پہچاندا حضرت عمر نال تلخ کلامی کر دے آتے تو کون ہے پوچھن والا تو کون ہے ساڈے کولوں سوال کرن والا حضرت عمر نے نہیں دسیا میں امیر المومنین بلکہ پیار نال کہندے نے نوجوانا میں مدینے دا رہن والا ہاں میں راتاں نو پیرا دینا ہاں اگر میرے لے کے کوئی خدمت تے دس دے اے نوجوان کہندے اللہ والیا خیمے دے اندر میری بیوی ہے اسی فلاں علاقے اندر آئے ہاں اسی حضرت عمر نو ملنا سی امیر المومنین دے کولوں فنڈ لینا چندہ لین واسطے آئے ہاں اللہ اکبر رستے دے اندر ہی پہنچے ہاں میری بیوی حاملہ سی صدقی دا وقت قریب آ گئے میری ماں نال کوئی نہیں میری بہن نال کوئی نہیں میرا گھر والا نال کوئی نہیں صدقی دا وقت قریب ہے میری بیوی مرن والی ہے حضرت عمر فرما دے اللہ اکبر اللہ پریشان نہیں ہونا میں ہنے اپنی بیوی میرے مسلک دا نہیں مرتا ہے تے مردا ہے کئی ایکسیڈنٹ ویندے اپنی آنکھاں نال ویندے کسے کو اٹھاتے ہی نہیں کسے کو پانی پلا ہسپتال تک پہنچا رہی نہیں ادھر اپنے حضرت عمر فرماتے نہیں ام کلثوم آنے دیا لینا چاہنی نے حضرت ام کلثوم فرماتی ہیں عمر میں علی دی بیٹی نہ میں نیکیاں کیوں نہ کراں گی اللہ اکبر سارا معاملہ دسیا حضرت ام کلثوم نے روئی پکڑ لی آئے پکڑ لیا کہ سامان زندگی دے وقت کام آتا ہے حضرت عمر نے ایک پتیلی پکڑ لی اللہ اکبر نہ لکڑیاں موٹے تے رکھ لینا خیمے دے قریب پہنچے دے 22 لاکھ مربع میل دا حکمران ہے لو کانا باقی نبی اللہ کانا عمر دا آزاد پان والا خیمے دے اندر ام کلثوم نو بھیج دیتا باہر لکڑیاں رکھیاں بھوکا مار کے آگ جلاتے آگ جلا کے حلوہ پکایا ادھر آواز پہ جاتی ہے امیر المومنین جی مبارک ہوئے اللہ نے تھوڑے یار نو بیٹا دیتا ہے بیوی دیاں چیخاں نکل رہی سن جو امیر المومنین دا نام سنیا حضرت عمر دا نام سنیا بی بی صاحب جاتی ہے ڈر جاتی ہے باہر نوجوان جڑا حضرت عمر کو بیٹھا ہے امیر المومنین دا نام سن کے ڈر گیا حضرت عمر کو معافیاں منگن لگ پیا امیر المومنین جی مینوں معاف کر دو راتی تک کلامیاں کردا رہیا میں بدتمیزیاں کردا رہیا حضرت عمر فرماندے نے نوجوانا چل کوئی گل نہیں صبح میرے کو آ جائی میں بیت المال اندروں تینوں چندہ بھی دے دیاں گا ایک سواری بھی دے دیاں گا اللہ میں قربان جاواں مسلمانوں اے عمر دا کردار اے عمر دا تقویٰ تے نیکی اے عمر دی پرہیزگاری پھر میں کیوں نہ کہندا جاواں اے عمر دے نام تو ڈرنے کفر دینا کل ذاتاں عمر ہے عمر دیا تسی کہنے کیا بابا کی کہنے
میرے نبی دے بیلیاں نو گالیاں دیندا ہے اللہ دی قسم ثواب سمجھ کے دیندا ہے اسی صحابہ دا ذکر کرنے ہاں اللہ دی قسم ثواب سمجھ کے کرنے ہاں اگلے جملے تے کوئی زبان چپ نہ رہے میں تواڈے دل اندر صحابہ دا پیار جگانا چاہنا ہوں صحابہ دی محبت جگانا چاہنا ہوں اوے پتر خلالی ماں باپ جانا فدا کر دل چنگیاں نسلاں والے عمر دا حیا کر دے چنگیاں نسلاں والے عمر دا حیا کر دے او کافر آپ دساون اپنی نا اوقاتاں عمر عمر ہے عمر دیاں آخری جملہ حضرت عمر فلسطین جا رہے ہیں بیت المقدس نو فتح کرنا جا رہے ہیں نال عمر دا غلام ہے کوئی لیڈ دے ڈالے نہیں کوئی کمانڈواں دے ڈالے نہیں کوئی فوج دے ڈالے نہیں کلا ہی امیر المومنین جا رہے ہیں کلا ہی غلام جا رہے ہیں کدی غلام نو بٹھا دے دے کدی آپ بہ جاندے نے فلسطین آ گیا اللہ اکبر غلام کہندا ہے امیر المومنین جی تسی بہ جاؤ لوکی کی کہن گے حضرت عمر فرماندے نے مینوں لوکاں دا پتہ کوئی نہیں اوے روک سفر ہویا حکم غلام نو جاری اٹھ دے پہ جا پیدل میری باری اوے پیری ڈگ پہ راہ پڑھ کے پورا پا عمر عمر ہے عمر دیا آخری بری مل کے مسجد گھوم جانی چاہیے عمر عمر ہے عمر دیا اور کو گالیاں دے کے عمر کو ٹھونک کے عثمان کو تبرہ کر کے علی کو رب کا شریک بنا کے علی عائشہ کے دوپٹے کو پار کر کے رب کے قرآن کی تحریف کر کے نبی کے صحابہ کو گالیاں دے کے اونچی بول کوئی بے ایمان نام کی مسلمان ہو سکتا دشمن مسلمان ہو سکتا محبت نہ بولو ہو سکتا اللہ اکبر اللہ رب محمد دی قسم اصحاب محمد دین تو علیحدہ کر دئیے تے ساڈا ایمان بھی بچدا نہیں بولے ایمان بھی بچدا واللہ میرا دین تے ایمان صحابہ محبوب نبی پاک دے ذیشان صحابہ اصحاب نہ گھر ہون دیتا اسلام نہ ہوندا گھر گھر دے وچ آقا فرمان نہ ہوندا سانو بھی بنایا ہے مسلمان صحابہ واللہ میرا دین تے ایمان صحابہ چھوڑے نہ بحر و بر سمندر تے جزیرے ہے کون رسالت تے مبلغ تے سبیرے اور بیچ ٹھا کے دیتی مندرہ چ آزان صحابہ واللہ میرا دین تے ایمان صحابہ میرے بھائی نے میرے ذمہ ایک واقعہ لایا سی اللہ نے کتے پھر موقع دیتا اب انشاءاللہ کلیاں میں ادھر سنا دیا گی وآخر دعوانا الحمدللہ ماشاءاللہ جی محترم جناب قاری ابو بکر صدیق معاویہ صاحب اتنے پیارے انداز سے خطاب فرما رہے تھے اور اتنے پیارے انداز سے صحابہ کرام کی عظمت کے پر یعنی وہ بہاریں نچھاور کر رہے تھے جیسے سمندر کے اندر لہریں جاری ہوتی ہیں اللہ ان کی زندگی اور عمل میں برکت فرمائے اب ہم اپنے معزز مہمان محترم جناب قاری ہارون یاسر صاحب کو کتاب کے لیے دعوت پیش کرتے ہیں وہ آپ کے سامنے آتے ہیں اور بڑے مقصود اور پیارے اور بڑے ترنم کے ساتھ آپ کو اپنا خطاب سناتے ہیں نعرہ تکبیر محترم جناب قاری ہارون یاسر صاحب انشاءاللہ تقریباً آدھے گھنٹے تک وہ آپ کو اپنا پیارا محسوس انداز سے کتاب سنائیں اس کے بعد محترم جناب عبدالرزاق ساجد صاحب تشریف لا چکے ہیں وہ ان کے بعد خطاب فرمائیں گے اور بڑے
اطمینان کے ساتھ اور سکون کے ساتھ تشریف فرما ہو. انشاءاللہ ان کا جلد خطاب شروع ہوگا. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ وکفی والصلاۃ والسلام علی سید الانبیاء. اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصل علیہ. اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا. اس گلشن دا حال کی دساں، اس گلشن دا حال کی دساں. اوے ٹر جائے جس دا مالی، پھل بوٹے کرما جاندے نے جے نہ ہووے رکھوالی. ربا تیریاں تو ہی جانے ایک ہی کھیڑ بنائی. بندے رات نو بھوکے سوندے کتے کھان ملائی. دنیا ایک مسافر خانہ، ایک جاوے ایک آوے. کندی مجال محمد بخشا پکے ڈیرے لاوے. نال نصیباں کفن جے ملدا، اوے نال نصیباں کفن جے ملدا. نال خاک دی ٹیری ہر شے مل مل پہنائے بندیا، کوئی بھی شے نہیں تیری. چنگیاں داتے ہر کوئی ہوندا، اوے تو مندیاں دا والی.
سہارا تیرے نام دا ساڈی عملوں جولی خالی اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد رسول اللہ جنہ مجمع گونج پا دے اور سرکار دا نا سن کے جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات گرامی کے آج دے پروگرام حافظ انیس صاحب اور دیگر ساتھیاں نے قاری وقار صاحب حافظ عبدالقدوس صاحب اور میرے تو پہلا بڑے بڑے علماء کرام خطابات فرما گئے دعا کرو اللہ کریم سب تے بیان کرنے قبول فرما لیں میرے ذمے جرا مضمون لگایا گیا ہے ٹائم دی قلت دی وجہ کر کے بہرحال حصہ باندھے نہیں ہیں ایویں حصہ ہی پہنا ہے حافظ صاحب اور اسی سارے حصہ پان آئے ہیں بولو اسی حصہ پان آئے ہیں کہ نہیں حصہ پان آئے ہیں اور وچ گل کوئی نہیں حق ادا نہیں ہونا ساری رات بھی لا دیو ساری عمر بھی لا دیو انہیں ویکھیا نا کہ کوڑ کلا بھوکا مار رہا اور چڑی چونج چلے آگے پانی پا رہی انہیں آکھا چڑیے اپنے پر سڑا لے گی اگوں نے پتا کی آکھے بابے سید نے اپنی زبان چرن ترجمہ ایویں کیتا ہے کہ انہیں کیویں اپنے انداز سے آکھا میں حصہ پا رہی ہوں بابا جی آندے نے توتا ہس کے چڑی نو کہن لگا توتا ہس کے چڑی نو کہن لگا نی چڑیے آ کی کھیکن وخا رہی ہے کنی دیر ہوئی تینوں ویکھ رہے عوام کدے آ رہی ہے کدے جا رہی ہے اب پردیاں لائٹاں تے بے قرار ہو کے وانگ وحشنا پھیڑیاں پا رہی ہیں اب پردیاں لائٹاں تو بھلا بجال توجہ اب پردیاں لائٹاں تو بھلا بجال گی چنجا پر جو پانی دیاں پا رہی ہیں اگوں چڑی بول کے آندی سونوے توتیا عقل تیا آنے آوے سونوے توتیا عقل تیا آنے آوے سونوے توتیا عقل تیا آنے آوے میں کوئی چیخا دی اگ بجا رہی ہوں اوندا کام نار گلزار کرنا بولو کیندا اوندا کام نار گلزار کرنا میں تے یار دی یاری نبھا رہی ہوں یار دی یاری نے بان لیا حق داری ہونا سن لتے آندے نالن اور جنوں لگی ہوئے پتا انہوں دائی اور سونے آم اور جنہ دیا ماں ڈور گئیاں جنہ نے بچپن دے اندر اور جنہ یتیمیاں ویہ لئیاں اونا کروں پوچھ کے ویہن اور ماما چلیے جانتے دل دے کی بیدیاں نے اور بچپن دے باپ چھاڑ جانے اور دل دے کی بیدیاں نے اے یتیمیاں تے انبیاء نو نروا چھڑے ہیں حضرت یوسف علیہ السلام ایک قافلے والے لے کے جا رہے سن اور راستے دے اندر سامنے کنعان دا قبرستان آیا اے پیغمبر یوسف دیاں نظراں پہ گئیاں اپنی ماں دی قبر تے اپنی ماں دی قبر نو ویکھ کے قابو نہ پایا گیا اور یتیمیاں تے نبیاں نو میرا چھڑے آئے نام حضرت یوسف علیہ السلام اپنی ماں دی قبر تے بیٹھ کے رو لگ پین آندے نے امی جان ایک وارا بار ذرا منہ تے کٹ کے ویکھ اج تیرے پتر
پتر یوسف نال کنے ظلم ہو رہے ہیں یہ یتیمیاں تے کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنے یاروں دے نال سفر کردیاں ابوا نامی جگہ تو لنگے حضرت اکھاں چ پانی آ گئے اور ساتھی کہن لگے صحابہ کہن لگے اے صحابہ کون سن میں بھی حصہ پا دیاں صحابہ دی شان اندر اے صحابہ کون سن اسلام تے کفر دا پہلا مار کے آج اسلام تے کفر دی آج پہلی ٹکر آ گئی ہے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ادھر انصاراں والے ویکھیا انصاراں وچوں حضرت سعد کھڑے ہو گئے آندے نے محبوبا ایویں لگدا ساڈا ذیل لینا چاہندے ہو آ فرمان لگے ہاں میرا سعد اگر میدان اندر اج کفر دے نال متھا لان لگے حضرت ساتھیا کانچے پانی آ گئے نام آدھر محبوبا اساں زبان نال کچھ نہیں آکھنا ایویں کرو سانو ساریاں نو دریا چ لے جاؤ محبوبا اپنا سونا تے پیارا ہاتھ اپنی شہادت والی انگلی اند کر کے تاں چکنا آکھنا سارو اے دریا چ چھالا مار دیو آدھر محبوبا اے تہاڈا ہاتھ اے دریا دے پانی والے بعد اندر آئے گا انصاراں دے گھوڑے دریا وچ پہلے چھالا مار دیں گے او سرکار دے یار اج نبی علیہ السلام دیاں اکھاں وچ پانی ویکھ کے برداشت نہیں آندے محبوبا کی گل آ فرمان لگے میرے صحابیوں اے او جگہیں او جڑی تھاں تے میں محمد نے یتیمیاں بیٹیاں نے میری ماں آمنہ بھی قبر آ گئی اور یتیمیاں دن نبیاں نو بھی روا چھڑے آئے نام اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار دا فرمان ہے اور فیروز وٹوان دے رہن والے ہم اینا یتیماں نو دبایا نہ کریں انہاں نو چھڑکیا نہ کریں کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار دا فرمان ہے اور جڑا میرا امتی کسی یتیم دے سر دے اوپر ہاتھ رکھ دیندا ہے جن نے وال تھلے آن گے میرا اللہ نے گناہ معاف کر دے گا انہاں نو چھڑکیا نہ کریں انہاں نو دبایا نہ کریں آپ دساں صحابہ نو کتنا پیار سی انہاں یتیماں دے نال مدینہ شہر مدینے دے بازار نہیں دعا کرو مالکا آج جنہیں آئے نے سارے نو مدینہ وفا دیں مالکا بار بار مکہ وفا دیں حضرت علی المرتضی اور شیر خدا ایک کون علی ہے میرے پاک محمد دماد علی نے ایک کون علی حیدر قرار علی ہے ایک کون علی ہے یہ شیر خدا علی ہے حضرت علی المرتضی اے تین دن بخار تین دنوں تو بعد اپنے گھر دے اندر نکے نکے معصوم بچے اوے جنہاں نو حسن تے حسین آکھیا جاندا ہے اوے کون نہیں جاندا حسن تے حسین نو آپ دساں حسن تے حسین کون سن ادھر بیت المقدس فتح ہو گیا صحابہ کہن لگے امیر المومنین نو کہن لگے آدھے حضرت آج خوشیاں سائے منانی ہے آج بلال نو کہو کہ اذان سنا دیں جناب بلال حبشی کہن لگے آدھے میں اذان نہیں آکھنی دو نکے نکے بچے آ گئے آ کے آدھے چاچو بلال ساڑھے والے ویکھے ناسی کونا اور سانو حسن تے حسین
آکھیا جاندا ہے او چاچو بلال لوکاں دے بچے گراؤنڈاں اندر کھیلدے نے او چاچو بلال اسی تہاڈی اکھاں دے سامنے اسی اپنے نانے دے کندیاں تے کھیلیا کردے ساں او چاچو بلال آؤ تانوں ٹائم یاد نہیں جس ٹائم سانو نبی علیہ السلام ساڈے نانا جی نے ان کر کے چگ لیا تے ساڈا نانا سانو سونگ رہا سی تسا آکھیا سی میں باؤ لوگ بچیاں نوں چومدے نے تسی اپنے بچیاں نوں سونگ دے کیوں پے جی اس ٹائم میرے نانا جی نے کی آکھیا سی اوے میرے صحابیو آسمان تو جبریل آ کے دس رہے محبوبا اے جنت دے پھول نے میں پھلاں دی خوشبو لے رہا ہوں اس گھر دے اندر حسن تے حسین موجود سن رضی اللہ تعالیٰ عنہ رضی اللہ تعالیٰ عنہما حضرت علی مرتضی یہودی دے بابنوں پانی لا کے یہ جون لے کے گھر آئے نے تے ساڈی ماں میرے پاک محمد دی بیٹی اور جنہ دا نام اور سیدہ فاطمہ تو زہرا اور سب کہہ دو رضی اللہ تعالیٰ عنہم اور کروڑوں بار رضی اللہ تعالیٰ عنہم اے سیدہ فاطمہ نو لے آکے کہنے لگے انہیں فاطمہ اے جونے تے کھانا بنا دیں تے سیدہ فاطمہ نے انکار نہیں جے کیتا انہا جلدی نالیں اپنے ہاتھ دے نالیں او چکی چلا کے انہا جوہ دا آٹا بنا کے انہیں پیڑے بنائیں او تین پیڑے بن گئے سن انہاں کو آٹا موجود ہے حضرت علی مرتضی دے سامنے روٹی پہلی بنا کے سیدہ فاطمہ لے کے آئی ادھر دروازہ کھڑک پیا آکھیا کون باہروں آواز آ گئی حضرت میں مسافر ہوں مینوں کھانا کھلا دیوں حضرت علی مرتضی نے روٹی چکی جا کے اس مسافر نوں دے چھڈی نام روٹی دوسری پک کے تیار ہو گئی ادھر باہر دروازہ پھر کھڑکے آؤ آکھیا کون آکھیا جی میں کئی رہا ہو کے آیا